الحمد لله وكفى والصلاة والسلام على أشرف الأنبياء وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء. أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد: قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود پڑھ لو مل کے الصلاۃ والسلام. یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے. یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے. چھوڑ کے طیبہ تیرا کربل میں جانا یاد ہے. چھوڑ کے طیبہ تیرا کربل میں جانا یاد ہے. حضرت اصغر کا وہ تیر کھانا گود میں. حضرت اصغر کا وہ تیر کھانا گود میں. اور نہر پر عباس کا بازو کٹانا یاد ہے. یا حسین ابن علی تیرا زمان. آواز اس حساب دیا ہے جتنی تعداد حضور دے غلام بیٹھے ہیں. یا حسین ابن علی تیرا زمانہ تیروں کی برسات میں سید نے چھوڑی نانواز. تیروں کی برسات میں سید نے چھوڑی نانواز. زیر خنجر آپ کا پڑھنا دو گانا یاد ہے. یا حسین ابن علی تیرا زمانہ. قرآن سے ہے نسبت تیری اور ناتی کے قرآن تو. قرآن سے ہے نسبت تیری اور ناتی کے قرآن تو. کے نیزار پر تیرا قرآن سنانا یاد ہے. یا حسین ابن علی تیرا زمانہ. اللہ تبارک و تعالی جل وعلا دی حمد و ثنا تو بعد آقا نامدار شفیع روز شمار حضور احمد مجتبیٰ
محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کی ذات طیبات لامحدود درود و سلام دے نذرانے پیش کرنے کے بعد دعا ہے کہ مولا کریم اس بابرکت بزم پاک دے اندر میری تواڈی حاضری اپنے کرم نال قبول فرمائے، منتظمین دا انتظام اپنے کرم نال قبول فرمائے۔ احباب، محرم الحرام دا مہینہ ہر لحاظ نال کئی لحاظ نال اہمیتاں دا حامل ہے۔ یہ اسلامی سال دے آغاز دا مہینہ بھی ہے، یہ حضرت سیدنا فاروق اعظم پاک دے ذکر نال مزین بھی ہے، یہ حضرت امام حسین علیہ السلام دی دلیری تے شجاعت تے حق گوئی تے بے باکی دے اس عظیم واقعے دی یادگار بھی ہے کہ جنہوں قیامت دی سویر تک زمانہ یاد کرے گا۔ اور اس تو علاوہ بھی بڑی برکات دا حامل اور موجب ہے۔ گل صرف اتنی ہے، جتنے نبی علیہ السلام دے غلام بزم پاک بیٹھے ہو، میرے سمیت ہر بندے دا دعویٰ ہے اسی حسینی ہے۔ کوئی بندہ یہ پسند نہیں کرتا کہ انہوں یزیدی آکھیا جائے۔ چودھری محمد علی صاحب تو لے کے او آخری کونے تک کھڑے ساڑھے وردی پا کے جتنا ساڑھے ساتھی تھے سیکیورٹی تے کھڑے نے ہوندے تک ہر بندے دا میرے سمیت دعویٰ ہے، مولانا عمران صاحب سمیت ہر بندے دا دعویٰ ہے جی میں حسینی ہوں۔ اے حضور دے غلام میرے دائیں طرف بائیں طرف جننے بیٹھے نے سب جی اسی حسینی ہاں، یزید تے لعنت پانے ہاں۔ ایک سوال سارے کو میرے سمیت انہاں لوگاں تو بھی کہ جڑے لوگ گھراں وچ بیٹھے نے کہ اسی یزید تو نفرت کیوں کرنے ہاں تے حسین کریم نے یزید تو نفرت کیوں کیتی سی؟ اگر ساڈے دوواں دی یزید نال نفرت دی وجہ اکو ہے تے پھر تے سبحان اللہ بلے بلے کیا بات ہے۔ تے جے اندے کوئی فرق ہے تے پھر سانو اپنے طبیعتاں اپنی نیتاں مزاجاں دے اندر مزید بہتری لیان دی ضرورت ہے۔ بھائی میرے ہو اسی اس واسطے یزید تے لعنت پانے ہاں، یزید تو نفرت کرنے ہاں کہ انہیں اہل بیت تے پانی بند کیتا، ظلم کیتا، ان دے دور حکومت دے اندر ان دی گورنمنٹ نے، ان دی اسٹیبلشمنٹ نے، ان دی بیوروکریسی نے اہل بیت تے ظلم کیتا، ان دی فوجاں نے اہل بیت دے اوتے ظلم و ستم کیتا۔ لیکن حسین کریم مدینے تو مکہ تے مکے تو کربلا اس واسطے نہیں سی آئے کہ انہیں پانی بند کیتا سی، جے تے پانی بند ہوئے ہی نہیں سی، اجے انہیں کوئی تڑی لائی نہیں سی، اجے کوئی دھمکی انہیں دیتی نہیں سی۔ پھر سخی حسین کیوں میدان میں نکلے؟ اس واسطے کہ دنیا نو دسن واسطے سنو یزید جس وقت نظام مصطفیٰ دے مد مقابل اپنی منمانی کرن لگا، جس ویلے وہ عیاش تے بدماش اقتدار دے اوتے بیٹھا، حسین کریم نے فرمایا وطن چھوڑ سکتے ہیں پر نام محمد دے نظام دے اندر خلل اندازی برداشت ہے۔ ایک کیڑی گل ہوئی کہ اس دور دے یزید دے اوتے 2-4 ہزار لانتا کر لئیاں تے اپنے علاقے دے نکے یزید تو لے کے تے ملک دے بڑے یزید تک سارے انہوں سلام کرتے رہنا تے کہنا جناب ہمارے ان سے بڑے اچھے تعلقات ہیں، وہ بڑے اچھے آدمی ہیں، ہمارا جناب بڑا حیا کرتے ہیں۔ تے کوئی گل نہ ہوئی، یزیدیت جیڑے بھی شکل ہوئے وہ قابل نفرت ہے، یہی حسینیت دا پیغام ہے، یہی حسینیت دی گل ہے۔ اگر 57 اسلامی ممالک دے اندر ایک بھی حسینی مزاج والا ہوتا، اللہ دی قسم ہے سویڈن تے ڈینمارک دے کتےاں نو ہمت نہ ہوندی کہ قرآن جلا دے، کسے کافر دی جرت نہ ہوندی کہ قرآن تے حملہ کر دے، فراز تے سور نو ہمت نہ ہوندی کہ رسول اللہ دے خاکے سرکاری عمارتاں دے اوتے لائے جاندے۔ ہائے افسوس کتھے جا کے روئیے، اقبال بولے آئے، اقبال کہنا ہے کیا نہیں ہے کوئی غزنوی کارگہ حیات میں، کیا نہیں ہے کوئی غزنوی کارگہ حیات میں، بیٹھے ہیں کب سے منتظر اہل حرم کے سومنات، اور قافلہ حجاز میں ایک حسین بھی نہیں، قافلہ حجاز میں ایک حسین بھی نہیں،
کہاں تے اپنے مذہب سے بچاون دی خاطر قرآن تے صاحب قرآن دی حرمت تے ہونے والے حملے آتے اکھاں بند کر کے بیٹھنے والے کو کوئی پوچھے جناب اعلیٰ تہاڈی ساڈی کی عزت ہے جتنی عزت حسین سونے دی سی کہ جو نبی پاک دے موڈیاں تے بیٹھ کے مدینے دیاں گلیاں دی سیر فرماون والا میرے مصطفیٰ دے بلیل دیاں زلفاں نو پکڑ کے مدینے دیاں گلیاں دے اندر پھر کے مسجد نبی تک تشریف لے جاون والا جی شان میرے نبی فرمان ان الحسن والحسین سید شباب اہل الجنہ جی شان میرے نبی فرمان حسین منی و انا من الحسین جنہوں میرے پاک نبی دلوہ میں دہن دی گھٹی ملی ہوئے سیدہ پاک تو قرآن دی انزوریاں ملی ہوئے ساڑھی تو آڑی شان مقام انہوں دے مقابلے دے اندر کی حیثیت رکھ دی ہے آن حضرت فرمان دے تیری نسل پاک میں ہے بچہ جنہوں شبیہ مصطفیٰ کہتے رسول اللہ دی یاد آ جائے انہا چہرہ بھیج کے ایک باری انہوں یاد کر لیا جائے حضرت علی اکبر جیسے لال کربلا دی سرزمین سے حسین نے دے کے حضرت علی اصغر جیسے لال کربلا دی زمین ایک جناب اعلیٰ رب دے حوالے کر کے پھر اپنی جان اپنے مالک دے حوالے کر کے حضرت امام حسین علیہ السلام نے ایک ہی آکھیا کہ جکری حال دینا مدہ ملے تانا
جاواں تے یاد رکھو پھر تہاڈی میری تربیت دا فقدان ہے حضور دے دین دا قصور نہیں ہے جے نسلاں دی تے گھر دی تربیت دین دے نام تے کیتی ہوندی ہے پھر کسے صورت دی نہ رشتیاں پیراں دیاں بیڑیاں نہیں سی بننا پھر جناب تہاڈے حوصلے بناون دا ذریعہ بن جانا سی جناب کربلا دی سرزمین وچ حضرت سیدہ زینب سلام اللہ علیہا حضرت امام حسین علیہ السلام دی ہمشیرہ ثانی زہرا پاک وہ بھی موجود انہاں دے بچے جناب محمد بھی موجود تے اپنے پتراں نو جہاد واسطے تیار کر کے ماں نے جناب اپنے بچے اپنے نال لے آ کے بھائی دے سامنے عرض کی بھی بھائی جان میں عرض کرنا ہی کہ آج دین تے اوکھا ویلا آیا میرے نانا دا فرمان ہے صدقہ تو رد المناؤ صدقہ مصیبت ڈالنا لائے تے میں نے چاہنیا کوئی صدقہ کر دئیے آکھا کی صدقہ ہونا چاہیے مدینہ نہیں کربلا ہے آکھا کی ہویا کربلا دے شاہ سوار مدینے دے پیارے مدینے دے شہزادے تے کربلا وچ ہے میں اونوں محمد نو چاہ رہی ہوں اجازت دے وہ اے دین دے نام تے قربان ہو جاواں تصور تے کر مسلمان آج زمینہ تے بہن بھائی لڑے ہوئے ہو آج بھانجے بھتیجیاں نال جناب اعلیٰ پلاٹاں تے لڑائیاں ہو رہی ہو اللہ دی قسم لڑائیاں نہ ہوندیاں جے گھراں وچ دھیاں بہناں تے پتراں نو نہ بہناں بھائیاں دے خلاف کوٹاں وچ جاندیاں اے سارا کچھ نہ ہویا جدوں دین کڈ پیچھے چھڑ دیتا تے دنیا چوک کے سینے نال لا لئی آوے مسلمان حضرت جناب حسین کریم نے جناب اعلیٰ جدو اجازت دیتی سیدہ طیبہ حضرت زینب سلام اللہ علیہا اپنے پتروں نے فرما دیا میرے پتروں ہر ماں دی دعا ہوندی ہے جیوندا جاوے تے جیوندا آیا تہاڈی ماں دی دعا ہے جیوندے جاؤ تے دین دے نام تے قربان ہو کے آؤ کس واسطے اس واسطے کہ دنیا نو دسیا جائے بے شک پتر ٹھنڈ لکھیاں دی تے گھر دا نور اجالا پرینا تم پیارا پیرو واللیل دی زلفالا تسا رسول اللہ دے نام دے قربان ہونا تسا دین دے نام دے اپنی جانا دا نظرانہ دے دایا آج کوئی آئے تصور کرنا رہا کہ دین دے نام دے پتر دیتے جانا نہ نام مٹھایا نہ شانہ گھٹ دیا او تے سید ہوئے او تے علی دا گھرانہ ہویا او تے نبی دا گھرانہ ہویا شانہ اچھیاں کوئی جانا میرے نبی دے نام دے تا کھانا دا پتر علم و دین دے دے مالکوں دا قرضہ نہیں رکھ دے باقیوں دی کی گل کرنی کوئی حضور دے نام تے مرے دے سید اللہ دنیا بھی سونی کر دیتا ہے رب آخرت بھی سونی کر دیتا ہے بشرطے کہ بندہ اندروں جناب اعلیٰ نبی دے دین نہ کھڑا ہویا تے دسے اندروں کہ کروں تیرے نام پہ جان فدا نہ بس ایک جان دو جہاں فدا دو جہاں سے بھی نہیں جی بھرا دو جہاں سے بھی نہیں جی بھرا کرو کیا کرو جہاں نہیں کرو تیرے نام میں جان فدا تاجدار ختم نبوت بالآخر وہ وقت آیا جب سید الشہداء کربلا حضرت امام حسین علیہ السلام
آپ نے کوفیاں نو مخاطب ہو کے فرمایا جڑا جاندا ہے وہ جاندا ہے، جڑا نہیں جاندا وہ جان لوے میں حسین ابن علی ہوں۔ پھر آپ نے اپنے نانا جان دی حدیث سنائی کہ من مشى مع ظالم وهو يعلم انه ظالم ان يقويه فقد خرج من الاسلام، جڑا کسی ظالم نال ٹریا انہوں پتہ سی یہ ظالم ہے پھر بھی ظلم نال کھلوتا کیوں؟ ان يقويه تاکہ انہوں مضبوطی دے ان دی سپورٹ کرے، انہوں ووٹ دے اندر نال کھڑا ہو کے ان دی گل کرے، تے کی ہوئے گا؟ حضور نے فرمایا فقد خرج من الاسلام، وہ اسلام وچوں نکل گیا۔ اس دور دے اندر ہوندی سی بیعت کہ بیعت کر کے لوگ کہندے سن کہ اسی فلانے نال جنہاں یزید دی بیعت کیتی انہاں دے نال کھڑے ہو گئے، جنہاں مولا حسین دی بیعت کیتی مولا حسین نال کھڑے ہو گئے۔ یزید نو ووٹ دیون والے اپنے دنیاوی مفادات نو سامنے دیکھتے رہے تے مولا حسین نو ووٹ دیون والے اپنی آخرت نو سامنے دیکھتے رہے۔ ایتھے میں ایک گل کراں کہ حضرت ہور آخری وقت یزید دی پارٹی چھوڑ کے حسین سونے نو ووٹ دیون واسطے آئے، آکھن لگے سونے میں اگر تہاڈی خدمت چاہواں تہاڈی بیعت کراں کیا میریاں پچھلیاں ساریاں خطاواں معاف ہو جان گیاں؟ میں سرکاری ملازم، میں تانوں ایتھے گھیر کے لے آیا، میری وجہ تو سارے مسائل پیدا ہوئے، دسو تے صحیح کیا میری معافی دا کوئی رستہ ہے؟ آپ نے فرمایا تو آ، میرا رب پچھلیاں لغزشاں معاف کرن والا ہے۔ اج صدیاں گزر گئیاں نے، اج بھی جڑے لوگ کربلا محلہ جاندے نے جتھے باقی شہداء نو سلام پیش کردے نے، ہور نو سلام ہوندے نے کہ نہیں ہوندے؟ ہولی ہولی بول رہے ہو، یہ کیوں ہو رہے نے؟ تاکہ دنیا نو دسیا جائے بڑے بڑے بادشاہ مرے نے، یہ سلام نہیں ہو رہے کسے نو، یہ جڑے سلام ہور نو ہوندے پے نے یہ آستانے تے خانقاواں تے اس نظام دی وجہ تو نہیں ہو رہے، یہ سلام ہو رہے نے تے یزیدیت نو چھوڑ کے حسینیت نو ووٹ دیون دی وجہ تو ہو رہے ہیں۔ سمجھ آئی ہے کہ نہیں؟ لوگ جن دے منہ گل آندی ہے وہی اسلام دے خلاف، جن دے منہ جو آندا ہے وہی جناب اعلیٰ جو دل کرتا ہے بک بکارے کیتی آ رہا ہے۔ دیکھیں جی ہم مذہبی لوگ ہیں، آپ مذہبی لوگ ہیں، یہ سیاست میں جناب اعلیٰ آپ کو گورنمنٹ کے معاملات میں پڑھنے کی کیا ضرورت ہے؟ میں نو دسو مولا حسین نالوں بڑا مذہبی کیڑا سی؟ مولا حسین نالوں بڑا دینی گھرانہ کیڑا سی؟ تے یزید دی گورنمنٹ دے خلاف، یزید دی حکومت دے خلاف، یزید دے نظام مملکت دے نظام سیاست دے خلاف مولا حسین میدان چ آئے کہ نہیں آئے؟ ہولی ہولی بول رہے ہو؟ جنہیں یقین ہے کہ مولا حسین یزید دی حکومت دے خلاف نکلے نے ہاتھ چک کے بولو آئے نے، آئے نے جی۔ پھر دسو کہ ایک کیڑی حسینیت ہے کہ اج دے دور دے ہر یزید نو سینے نال لا لو تے اتو آکھو کہ اسی حسینی ہاں۔ مینوں دسو مسیتاں تو ترے پاسوں سپیکر لانے یزیدیت ہے کہ نہیں ہے؟ مینوں دسو ختم نبوت دے حلف نامے تبدیلیاں کرنا کیا یزیدیت تو گھٹ جرم ہے؟ ممتاز قادری جیسا عاشق پھانسی چڑھا دیتا جائے تے جناب کلبوش علی آدم آج بھی سرکاری ٹکر کھا رہا ہوئے، کیا یہ یزیدیت ہے کہ نہیں؟ یار آسیہ ملونہ رہاؤ کے باہر چلی جائے تے لبیک آلیاں تے سدھے فیر کھول دیتے جاون، یہ یزیدیت ہے کہ نہیں ہے؟ اس ملک دے اندر پاکستان تو علیحدگی چاہن والیاں تنظیماں بھی گل کرن تے میڈیا تے کوریج ہوئے، لبیک دے نام تے بابا جی دی تصویر تے امیر محترم صاحبزادہ محمد سعد حسین رضوی صاحب دی فوٹو تے اڈس بھائی دی فوٹو تے نام تے سارے فوٹوਆਂ تے ناماں دے اوتے کہ آئیڈیاں بلاک ہو رہی ہون، یہ نظام یزیدیت ہے کہ نہیں ہے؟ یہ جنہاں لوگوں نے بنایا ہے، کیا وقت نہیں آیا کہ اس نظام کے خلاف محمد عربی نے دین نال کھڑا ہو کے لبیک کا نعرہ لایا جائے؟ آج دار ختم نبوت جنہ میں پوچھا سی بابا جی تو جیل وچ، میں کہ حضرت جی تہاڈی سفید داڑھی تہاڈی پگڑی شریف تسی ہزاراں شاگرداں دے استاد انہاں نو حیا نہیں آئی تہاڈے تے ظلم کردے ہوئے؟ آپ نے پھر مولانا جلے ہو گئے ہو یار، یہ سامنے حضرت امام حسین علیہ السلام ہون تے اکھاں تے دنیاوی مقاصد دی پٹی آئے، لوگاں نو جنت دے سردار دی پہچان نہیں ہوندی، مولا حسین دی پہچان نہیں ہوندی، خادم حسین دی پہچان کون؟ ساڈے نال کوئی نہ متھا لائے، ساڈے نال کوئی نہ لڑے، اسی تے مسکین لوگاں فقیر لوگاں۔ بابا جی فرماندے سن ساڈا راہ کسے نہیں روکیا، اے دین دا راہ روکیا، اسی کوئی اپنی تے گل کر نہیں سی رہے، اپنے نعرے تے لا نہیں سی رہے کہ اسی تخت تے ہڑے، اسی تے کہہ رہے ساں آیا دین آیا، دین تخت تے لے آن دی گل کر رہے ساں، اسی تے
حد تک گل کی ہے یارا تسی دین تک تے لے آؤ اسی تواڈے نال کھڑے ہو جاندے ہیں سانو حکومت نہیں چاہیے تسی نبی دا دین نافذ کر دیو اسی تواڈے نال کھڑے ہو جاؤں گے خان نو کیا تیرے نال کھڑے ہو جاؤں گے تو دین نافذ کر دے انہاں نو کیا اے 12-13 ٹولے جماعتاں دے نو کیا تسی دین نافذ کر دیو تواڈے نال کھڑے ہو جاؤں گے لیکن افسوس دی گل ہے لبیک نو مارن واسطے اکٹھے سارے کچھ کرن واسطے جناب اعلی یکجا لیکن دین دی حمایت دی گل واسطے کوئی مشرق منہ کر کے بیٹھے کوئی مغرب نو منہ کر کے بیٹھے وہ نہیں ماندا جی وہ نہیں ماندا بھائی گل اتنی ہے ایک نہ ایک دن حکومت مکن والیاں نے سدا بادشاہی میرے رب دی آئیے جیڑی حکومت پیچھے اتنا خون گرایا گیا کہ حضرت امام حسین علیہ السلام لڑدے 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 دیکھیا نماز دا وقت کم ہو رہا سید سواری تو اتر کے تیمم کیتا ہے نماز شروع کیتی ہے این اس ویلے جناب حالت سجدہ دے اندر شمر نے آپ دی گردن نے ہوتے خنجر چلانا شروع کیتا ہے ایک ہوئی گردن میں جناب اعلیٰ جیڑی گردن کو میرے پاک نبی نے چمیا سی اے ہوئی گردن میں جناب اعلیٰ حضرت ام الفضل فرما دیا نبی پاک دی چچی جان فرما دیا نے کہ میں جناب اعلیٰ نبی رحمت صلی اللہ علیہ وسلم کو دیکھے آپ حضرت حسین پاک دی گردن کا بوسہ لے رہے ہیں تنال آپ دیدہ نے پوچھے کس واسطے کہ آپ نے فرمایا ایک جس گردن کے میں بوسہ لے رہے ہیں ایک کربلا دے اندر کٹ جائے گی ننو فرشتے نے آپ کے اکھاں دی مٹی بھی میں آپ کے دی ہے جدو ایک خون بڑھ جائے گی حسین کربلا میں شہید ہو جاؤں گیا او گردن جنہوں میرے پاک نبی نے اتنی باری چمیا کسے مدرک بلوں دی گنتی نہیں ہے کسے محدث بلوں دی گنتیاں نہیں ہے اجس گردن تو دے خنجر چل گیا ہے سید کا سر تم جدا کر کے نیلت سوار کر دیتا گیا ہے لیکن حیرت دی گل ہے سر کٹیا گیا ہے جنہوں جھکاؤں آئے سنوں سروں تو تے چک کے پھر رہے ہیں حسین کا سر پھر بھی انہوں تو چاہے تے اچھا ہو کہ قرآن پڑھ رہے آئے دنیا تو دس رہے آئے کہ کوئی گل باقی رہے گا نہ چمن بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا نام شان جہاں مٹ جائیں گے لیکن یہاں حشر تک نام و نشان پنجتن رہ جائے گا بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا تاجدار ختم نبوت اے سارے مناظر اہل بیت نے دیکھے کہنے رہے حضرت صاحب گرفتاریاں ہو جاتی ہیں یہ ہو جاتی ہیں بھائی صاحب اسی تسی گرفتار ہوئے اجے تک کوئی دے منظر نہیں ہوئے کہ ساڑیاں لاشاں پہیاں ہومن تے ساڑیاں دھیاں بہنوں نو قیدیاں آلیاں سواریاں دے بٹھا کے قیدیاں دا درجہ دے کے کوئی لے جا رہا ہوئے اے رسول اللہ دی آل نے دیکھے آئے کہ جس ویلے 11 محرم نو میدان کربلا دے اندر حضرت امام حسین علیہ السلام دا مبارک لاشا بھی موجود ہوئے تے اہل بیت اطہار دے جناب اعلیٰ باقی ساتھی انہاں دیاں لاشاں بھی پہیاں ہوئے تے پاکیزہ بیبیاں تے حضرت امام زین العابدین سید سجاد او قیدی بنا کے تے انہاں قیدیاں والی سواریاں دوتے بیٹھن دے آرڈر دے دیتے جان تصور تے کرو ایویں نہ منظر نہ تسن دیکھیا نہ میں دیکھیا کہ کٹی ہوئی گردن تے جناب اعلیٰ اس زخمی لاشے دے نال حضرت جناب سیدہ سکینہ سلام اللہ علیہا
آپ آ کے اپنے بابا جان دے بدن ہاتھ نال لپٹ جان تے آکھن بابا جان تساں تھاؤ سی کتے جا رہے ہو تے سیدہ زینب سلام اللہ علیہا کو مدینے ول کر کے آکھن یا محمد صلی علیک اللہ هذا حسین بالعراء مزمل بالدماء مقطع الاعضاء نانا جی تواڈے تے لکھاں سلام ہون نانا ویکھ کے تیرا حسین جیدا چہرہ چمدا سے ویکھ اج کھلے ہوئے تے میدان ستایا مزمل بالدماء اے جنت دے جوڑے پاون والا خون دی چادر پا کے ستایا جیدے ہاتھ چمدا سے مقطع الاعضاء جیدی گردن چمدے سو اودے گردن تے بازو کٹے ہوئے نے اے سارے منظر دیکھ کے آل رسول تیری کہہ رہی ہے اے صبا مصطفیٰ سے جا کہنا غم کے مارے سلام کہتے ہیں ایسا پاک مصطفیٰ سے غم کے مارے سلام کہتے ہیں یاد کرتے ہیں تم کو شام و سحر دل ہمارے سلام کہتے ہیں تاجدار ختم نبوت ساڑھے توڑے نالے منظر نہیں ہوئے نہ توڑے ساڑھے نالے میں دی کیفیت ہوئی ہے تھوڑی جی سختی دے ہوتے منہ بنا لینا حضرت صاحب بڑا اوکھا ہے بڑا ظلم ہے بڑا یہ ہے بڑا وہ ہے حسینیت دا پتہ تاں چل ہے جدو وقت اوکھا ہے سوکھے ویلے دے ساری دنیا آ چکی حسین پاک حج واسطے جو تشریف لے کے آئے سن مدینہ تو مکہ خود تعارف نہیں سی کرایا کسے نے کیا سی وہ حسین آئے تے لوگوں نے طواف چھڑ دیتے سن حجر اسود چمن دے اوتے رش مک گیا سی دنیا حسین سونے نو چمن بھج گئی سی تسی دسو کدی دنیا تعارف کرائے ہو حسین آئے تے دنیا طواف چھڑ دے وے تے کدی خود حسین آکھن میں حسین ہاں حق نال کھڑے ہو میرا ساتھ دے ہو تے دنیا ادھر ادھر منہ کر لے اگر من لو کہ بھائی صاحب سوکھے ویلے ہاتھ چمنے اوکھے نے تیر تے تلوار تے موت نظر آئے اس ویلے ساتھ دینا حسینیت اینو کہتے ہیں سمجھ آئیے کہ نہیں فلانا 5000 دیتا ہے ووٹ کا فلانے نے فلانا وعدہ کیا ہے فلانے نے نوکری کا وعدہ کیا ہے اس نے یہ کیا ہے نوکریاں سڑکاں تے نالیاں تے جناب خوشحالی دے وعدے کرن والے نے 76 سال تک او کچھ دیتا ہے قوم نو نہ سڑکاں بچیاں نہ نالیاں بچیاں نہ نوکریاں بچیاں نہ معیشت بچی کاش انہاں 76 سالاں ایک موقع تسی محمد عربی دے دین نو دیندے اے حالت نہ ہوندے اج تواڈیاں عزتاں بحال ہو جاندی اج ملک دے حالات سونے ہو جاندے اج بھی تواڈے کول وقت ہے کہ ہن وقت آ رہا ہے کہ تسی دسو کہ آن والے الیکشن وچ ساڈیاں پرچیاں محمد عربی دے دین واسطے ساڈی سپورٹ رسول اللہ دے دین واسطے اے کیڑا نظام ہے باویں عمران خان دی حکومت ہوئے باویں اے میاں صاحبان دی حکومت ہوئے باویں زرداری دی حکومت ہوئے سارے دے حکومتاں دے دور وچ اسلام دے واسطے جن دی گل کرو ہم دیکھیں نہیں ہم تو مسلم لیگ والے ہیں جنہاں دا نام مسلم لیگ ہے تے تسی انہاں تو بڑا کون مسلمان ہے خان صاحب کہندے نے میں ریاست مدینہ دی گل کرنا میرے تو بڑا عاشق رسول کون ہے جدو بجٹ بناون دی گل آندی ہے اس ویلے اے اقلیتاں واسطے گردواریاں واسطے مندراں واسطے انہاں واسطے اتنے عرب انہاں واسطے اتنے کروڑ انہاں واسطے اتنے جناب اعلیٰ فلانیاں چیزاں واسطے
ते सरकारी गड्डियां वास्ते इतने अरब, ते जनाब इन्हां दी अयाशी वास्ते इतने पैसे, सालाना सदारती महल दे जनाब चाह पानी ते लंगर ते हरामखोरी वास्ते इतने करोड़। अच्छा उधर लखां करोड़ां चाह पानी ते टुकर पानी दे उत्ते, ते मस्जिदां वास्ते पाकिस्तान दी किसी मस्जिद वास्ते 1 महीने का बिजली का बिल भी मुफ्त रखने वास्ते साढ़े बजट के अंदर 1 रुपया ना खान के दौरे च रखा गया, ना जनाब मियाँ साहबान के दौरे रखा गया। मैनू तुसी दसो यार कि फिर निज़ाम कोफर दी हिमायत के अंदर तो सारे एक जगह ते खड़े हुए हैं, दीन वास्ते तो कोई भी नहीं खड़ा होया। मदरसे अच्छा चलो मैं तुसी आखो गलत कह रहे हो, मैं तो चलो लाहौरों आया, राजा जंग राजा जंग की इस मसीत कोई 1 महीना तो बिजली का बिल मुफ्त आया हो? ਵੱਧ ਆ ਰਿਹਾ ਟੈਕਸ ਲੱਗ ਰਹੇ ਨੇ, ਪਹਿਲੇ ਟੀਵੀ ਦਾ ਟੈਕਸ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਮਸਜਿਦ ਨੂੰ ਲਾ ਰਹੇ ਨੇ। ਤੁਹਾਨੂੰ ਅਜੇ ਵੀ ਅਕਲ ਨਹੀਂ ਆ ਰਹੀ, ਕਿੱਥੇ ਯਾਰਾ ਤੁਸੀਂ ਚਲੇ ਗਏ ਹੋ? ਤੁਸੀਂ ਅਜੇ ਵੀ ਇਹਨਾਂ ਬਦਮਾਸ਼ਾਂ ਕੋਲ ਇਹ ਤਬਕੋ ਰੱਖ ਕੇ ਬੈਠੇ ਹੋ। ਇਹ ਆਉਣਗੇ ਤੇ ਦੀਨ ਆਏਗਾ, ਇਹ ਆਉਣਗੇ ਤੇ ਆਵਾਮ ਦੀ ਖੁਸ਼ਹਾਲੀ ਆਏਗੀ। खुदा का वास्ता जे इस कोफर के निज़ाम के जितने भी हवारी ने इन्होंने सारिया जमातों मुस्तरद करके आओ मुहम्मद रबी दे दीन नाल खड़े हो जाओ, आओ लपैक नाल खड़े हो जाओ। अज टाइम है, बाबा जी फरमाने ने सन याद रखो, अज साडे नाल खड़े हो जाओ, कल साडे वर्गे भी नहीं लभणे। याद बाबा जी दी क्या, अज भी मेरे बाबा जी दी क्या, अज भी मेरे बाबा जी दी क्या। और यकीन होना चाहिए तुहानू कि इंशाअल्लाह हजूर दा दीन तख्ते अमन वाला है। इंशाअल्लाह इन्हां सारे आपस में लड़ लड़ के इंज ही मनना है, इन्हां सारे आपस में इंज ही सिंगड़ा के जलील होना है। हजूर दा दीन तख्ते आएगा, बस सुभान अल्लाह जी, क्या बात। मस्जिद का बिल बिल्कुल जी बाबा जी फरमाते ने माफ होना चाहिए। और मैं ये नवी गल नहीं है, ये बाबा जी की गल दे मैं गल सुनावा कि सुल्तान महमूद गजनवी खड़ा है महल की छत के उत्ते, तशीफ रखो बाबा जी, छत के उत्ते खड़ा है, परेशान है, कहता 3 सवाल ने मेरे दिमाग में सौन नहीं देंदे, कभी सुख की निंदर नहीं आई। एक कि दुश्मन ताना मारते सन, ये सुबतगीन बादशाह का पुत्र नहीं है, ये हलाली नहीं है, ये फलाना नहीं है। दूसरा कि मौलवी जी हदीस सुनाते हैं कि आल उलमा वरसतुल अंबिया, कि उलमा नबियां दे वारिस ने, पता नहीं है हदीस है भी या मौलवियों ने इंजी गाड़ ली है। तीसरा जेड़े कम असी दुनिया च करने आया इन्हों का सवाब आखरत च मिलेगा कि नहीं मिलेगा। ये 3 सुन लो, ये कहते महमूद गजनवी के 3 सवाल मेरे दिमाग के अंदर गड़मड़ सन, मैनू परेशान करते सन। एक रात कहना मैं खड़ा तो मैं देखा महल के सामने मस्जिद एक बच्चा निकलता है, कुरान पाक उन्हें फड़िया होया है, तो महल की बाहर जड़ियाँ मिशलां जल रही ने उसकी रोशनी आके पढ़ता है, फिर मसीते टुर जाता है, फिर आंदा कुछ देर बाद फिर टुर जाता है। मैं उन्होंने बुलाया, हाँ मैं बच्चिया की करना आंदा है? कहता जी उस्ताद ने सबक दिता है, याद नहीं हो रहा, मसीत च रोशनी कोई नहीं, तो तां मैं तेरी मिशल बल रही है, तेरे महल की रोशनी पढ़न आना, देख के हर फंदर याद करन टुर जाना। उन्हें कहा यार मिशल चुक ते अंदर चला जा। सिपाही ने आख्या इनू मसीते ला दे मिशल, उन्हें वो रोशनी मसीते ला दी। कहना मैं सुता जाके टेक लाई तो अख बंद हुई तो रसूलुल्लाह तशरीफ ले जो हजूर तशरीफ ले आए तो हजूर ने आंदे इको गल की, कहना मेरे 3 सवालों के जवाब दे दिते। हजूर ने आंदे फरमाया ऐ सुबतगीन दे पुत्र तेरे ते सलाम होवे, तू मेरे वारिस की खिदमत की है, अल्लाह तेनू दुनिया में भी अजर देगा आखिरत में भी अजर देगा। कहना जो हजूर ने फरमा दिता ओ सुबतगीन दे पुत्र ते मेरे हलाली होने की सनद आ गई जो मेरे नबी ने फरमा दिता। दूसरा मेरे नबी ने फरमाया तू मेरे वारिस की खिदमत की थी, ते जे पढ़न वाला तालिब इल्म नबी का वारिस है तो पढ़ावन वाला उस्ताद ते बड़े दर्जे के अंदर हजूर का वारिस है। तीसरा मेरे नबी ने फरमाया अल्लाह तेनू दुनिया में भी सिला देगा ते आखिरत भी देगा। मेरा तीसरा सवाल भी हल हो गया। उस तो बाद सुल्तान महमूद गजनवी ने ऐलान किया मेरी सल्तनत जितनियां मदरसा मेरी सल्तनत जितनियां मसीतां जितने मदरसे जितनियां खानकावां उन्हां सारियां विच रोशनी का इंतजाम तो उन्होंने दीवियां दे अंदर बालन वाला तेल हुकूमत वक्त अदा करेगी। तो याद रखो महमूद गजनवी के दौर च मसीतां ते खानकावां ते मदरसियां दियां रोशनियां हुकूमत वक्त के जेर एहतमाम होंदियां सन, तो फिर पूरी दुनिया ते इस्लाम भी गालिब होंदा सी, मुसलमान भी गालिब होंदे सन। अज तुसी 10 साल वास्ते सैनमा का टैक्स माफ कर दो तो शर्म नहीं आती यार मैं किस मुँह नाल गल करन। नाम
نام ویکھو مریم، نام ہوئے مریم اورنگزیب تے آکے الحمدللہ ہم نے 10 سال کے لیے اللہ کے فضل سے سینماؤں کا ٹیکس ختم کر دیا ہے تے اور نال تسی افتتاح کرو تے دعاواں منگو سینما دے افتتاح واسطے، او تانوں رتی برابر بھی شرم کوئی نہیں کہ جہنم دے واسطے اپنے انتظام کر دیو تے نال تسی دعاواں کر دیو، رب دے شکر ادا کر دیو۔ کچھ اللہ تو ڈرو، جے تانوں دین دا پتہ نہیں تے کسے کولوں پوچھ لو، اللہ دا واسطہ جے اللہ دے قہر تو ڈرو۔ یاد رکھ لو دین دے نال جیڑا ٹکرایا ہے وہ یزید دی شکل وچ آیا، وہ شمر تے ابن زیاد دی شکل وچ آیا، وہ ابو جہل تے ابو لہب دی شکل وچ آیا، انہاں ریا کچھ نہیں۔ دین کل بھی سر بلند سی، دین آج بھی سر بلند ہے، اور دین قیامت تک سر بلند رہنا ہے انشاءاللہ، کیونکہ بس رسول اللہ کا دین حسن۔ کھڑے ہوو گے لبیک نال انشاءاللہ انشاءاللہ۔ اور حسینی لنگر کھاون والے نو ہمیشہ ایک گل ضرور یاد ہونی چاہیے، ایک کربلا دا کنسپٹ جڑا صحیح ہے انہوں سمجھن دی کوشش کرو کہ مولوی آیا انہوں ایک کو گل کان وچ پھوک مارنی، حضرت صاحب مدینے تو شروع کرنا ہے تے واپسی مدینے تک تسی لے کے آنا ہے، بس ادھر ادھر دی کوئی گل نہیں کرنی۔ اچھا اے تواڈے وڈیاں نے آ کے دسنا ہے، سوال کرنا ہے کہ جناب حسین مدینے تو ٹرے کیوں سن، حسین کربلا وچ آئے کیوں سن؟ مینوں تانوں پتر پیارے نے، کیا حسین نو پتر پیارے نہیں سن؟ مینوں تانوں گھر تے مدینہ پیارا ہے یارا، تے اج مدینے تو واپس نکلن لگدے ہاں تے رو پینے ہاں، کیا حسین سونے نو پیارا نہیں سی؟ لکھاں روپیے جوڑ دیو، 10-12 لکھ لا کے حج تے جاندے نے لوگ تے کہندے نے یار شکر ہے حج ہو گیا، مینوں تانوں حج نال پیار ہے، کیا حسین نو حج دی اہمیت دا پتہ نہیں سی؟ آپ نے حج تو ایک دن پہلے حج نو عمرے وچ بدل کے آپ نے کربلا وال سفر کیتا تاکہ دنیا نو پتہ چلے حج دی قضا ہو سکتی ہے، دین تے پہرے دی قضا نہیں ہو سکتی۔ یہ دسیا جائے کہ حج حضور نے ایک باری کیتا ہے تے جہاد میرے مصطفیٰ کریم نے بنفس نفیس 27 مرتبہ خود تشریف لے گئے، 74 جنگاں آپ دے مبارک زمانے دے اندر ہوئیاں نے۔ کوئی اینو سمجھن والی گل کرو۔ بابا جی فرماندے سن ایک کیڑی گل ہوئی کہ یار حاجی دی تے عزت ہوئے تے مجاہد نو دنیا آ کے دہشت گرد ہے، انہاں وچوں باہر آ جاؤ۔ عزت اتھوں ہی لبنی ہے جتوں سونا نبی دس گیا ہے کہ لا عزت الا بالجہاد، جہاد بغیر مومن دی عزت نہیں۔ ایک قرآن نو جلاون والے، نبی پاک دیاں فلماں بناون والے، حضور دے اہل بیت دے کارٹون بناون والے، انہاں سارے دا اکو علاج ہے الجہاد الجہاد، لبیک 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 الجہاد الجہاد، لبیک لبیک۔ جس دن ساری قوم انہوں سمجھ گئی اللہ دی قسم ہے سارے ملک دے حالات این چٹکیاں میں بہتر ہو جان گے۔ اللہ مینوں تو انہوں مرد دم تک حسینی رکھے، حسینی حسن سکھن دی توفیق دے۔ خودی کا سر نہاد لا الہ الا اللہ، خودی ہے تیرے فرسان لا الہ الا اللہ، خودی کا سر نہاد۔ اے پیغام ہے جناب تمام لوگوں واسطے ساڈا، اے تمام جماعتاں واسطے ہے، اے تمام لوگوں واسطے کہ جڑے لوگ کہندے نے دیکھیے تو صحیح جتنی پارلیمنٹ میں بیٹھی ہیں وہ ساری جماعتیں آپ کے خلاف ہیں، آپ اکیلے اس پورے نظام سے کیسے ٹکر لیں گے؟ بابا جی فرماتے سن اگرچہ بت ہیں جماعت کی آستینوں میں، اگرچہ بت ہیں جماعت کی آستینوں میں، ہمیں ہے حکم اذان لا الہ الا اللہ، خودی ہے تیرے فرسان لا الہ الا اللہ، خودی کا سر تاجدار ختم نبوت۔ تمام تنظیمات اہل سنت اور انجمن نوجوانان اہل سنت کا شکریہ ادا کرتے ہیں جی، جتنے بھی لوگوں نے اندر اندر شرکت کی تھی، محبت کی تھی، اللہ کریم سب نو دونوں جہاں دیا برکتاں عطا فرمائے۔ اور خاص طور پہ وارڈ نمبر 12 دے تحریک لبیک یا رسول اللہ راجہ جنگ کے ساتھیوں نے جو محنت کی تھی، مالک سب نو دونوں جہاں۔ بابا جی کتنے نے
اچھا بابا جی محمد علی حیاتی صاحب دامن برکات ملالیہ انہوں دے زیر اہتمام یہ سارے ساتھی چل رہے ہیں. تھوڑا کم ہے کہ تسی انہاں دا ساتھ دیو. حضور دے دین واسطے نبی پاک دے دین نوں تخت لیان واسطے لبیک نال کھڑے ہو. تاجدار